اگر آپ اہل بیت علیہ السلام سے محبت کرتے ہیں اور مجالس اہل بیت کو سپورٹ کرتے ہیں تو پلیز ہمارے چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک کریں اور زیادہ سے زیادہ شیئر کریں۔ صلاۃ و سلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات آئی پہلے ڈی بازار دے وچ بسم اللہ کرو آغاز مجلس سے بزرگ عزادار تشریف فرماؤ، ماحول دا خیال نہ کر، توجہ رکھ میں کے پڑھ رہا ہوں، توجہ ہو گئی تا اکھ توس پوسی آئی پہلے ڈی بازار دے وچ صدقے ہو پاواں پایا مریم دی سردارے دتے شامیاں تحفے صدقے ہو پاواں نوکرا ہائے وہ رال مل کے ہائی ہر ایک سرخ دیوا اوہ کلیل دے سارتے پھول برسا دیتی عابد چھوڑ مہارے عباس دیسا گندو وال وال کی لگے وے کھڑ پردان بسم اللہ ادھا باندھ ہور عظیم ہستیاں ممبر کے پہلا قدم بازار چایا پتھر پہ وس دل ایک کمینی عورت مکان دی چھت پتھر چایا اس مارن دا ارادہ کیتا نالا لیا دیس نمار اگے تا سانگ تے چاہیا دے بسم اللہ نوکارا نمار اے وڈا غریبائی اے کمینی مارا نہ لیا دیے اس دا جرم کوئی نہیں اس دے پیو نے میرے پیو کو مارے میں بدلہ لینیا بدلے علی لفظ علی دی تھی سنین پریشان وال چہرے تو ہٹا کے عباس دے پاسے منہ کر کے میری سینڈ فرمائی دیے غازی سبلوان کمینی عورت بھیرا دے سار تے حملہ پئی کرے گی عباس دا سر سانگ تو لتھائے علی دی دھی دے سامنے آیا ہے عباس دے لاب کھلے آواز آیا جیوے حکومہ ہوتے تئی آج شام دے وچو او یا کاربال چا فرماوا او نہ اٹھ پلان تے چڑھو ہاں بیبیاں ہوتے نہ ہتھا وچ رسیاں بسم اللہ